میرا پتر، کم تے میں نہیں جا سکدا، تساں او کلے پچھوں۔ ہاں، کلے جوان مڑ کے۔ ہاں، تے پچھے جناب بڑا مسئلہ ہے، تہانوں پتہ، ماں تہاڈی نوں موئی نوں ہن تقریباً 7-8 مہینے ہو گئے نیں۔ سارے نوں نال لے کے وداں، کدی کدائیں، کدی کدائیں۔ تے رشتہ داراں دے وی ہن کوئی نہیں، 2-3 مہینے کڈھے سے، ہن نہیں، اج کل کوئی کائن رہندا۔ تے تیرا قد تاں وڈا ہو گیا، لیکن تینوں عقل سمجھ کوئی نہیں۔ نکے بھرا نوں پڑھن زمین نال گھلیا آ۔ گیا تے آئی، پتہ نہیں، 10 منٹ بعد آ گیا۔ مسیت تے گیا ہو اج؟ تے مسیت تے پڑھیا کر، خیال نال تے گیا تے خیال نال آیا۔ خیال نال آیا۔ ہاں، مینوں بڑی پریشانی ہے، کم اک بندے نوں کیتی ہے گل، لیکن میں تہانوں اتھے چھوڑاں، کم تے ونجاں، او آہدن ٹوبھے آ ونج۔ تے ٹوبھے میں تہانوں معصوماں نوں کیویں چھوڑ کے جاواں؟ نال لئی جا۔ نال تے کم کریساں یا تہاڈی خدمت کریساں۔ السلام علیکم راکٹ بھرا۔ آ بھائی باسو۔ اوئے آؤ چھورو۔ چھوریا، خیر ہے؟ خیر ہے۔ بڑے دن بعد چکر لائے نیں۔ بس یار، دل منگیا ہے۔ ہاں ہاں۔ تے میں آکھیا راکٹ بھرا دی زیارت کیتی آواں تے بالاں نوں پچھی آواں۔ بس ٹھیک ہے، نالے یار اک بڑے مسئلہ ہے، ٹینشن بندی ہے۔ کی؟ ٹوبھے مینوں فون کیتا ہے چوہدری پتہ نہیں اسلم، ہاں اسلم، بھئی کم ہے اتھے۔ ہن میں انہاں نوں گھر چھوڑ ونجاں تاں ہی مسئلہ ہے، تے انہاں نوں نال لے ونجاں تاں ہی مسئلہ ہے۔ میں بڑا پرابلم بندا۔ ہاں۔ انج کر۔ ہاں۔ شادی کھڑکا چا۔ شادی، شادی ہوندی ہے۔ اے معصوماں نوں شادی دوئی کر کے نشو دے رول وینا۔ او نہیں رلدے، توں انج کر۔ ہاں۔ انہاں دی پھوپھی کائے نہیں؟ پھوپھیاں ترے چار ہن، بڑا جیہڑی ماں کریندی ہے نا، پھوپھیاں نہیں کریندیاں۔ جیہڑی اپنی ماں ہے نا، اس رنگی جیہڑی شے ہوندی ہے، کوئی نہیں ہوندی۔ اوئے، او تاں اللہ دا مال آہی۔ ہاں۔ تے اللہ لے لیا۔ ہاں۔ ہن انج کر، میری تاں من۔ اچھا۔ شادی کھڑکا دے۔ نہیں، نہیں، شادی والا میرا صلاح تاں کائے نہیں، تے نالے میں ہن چھوہر میرا کرماں والا وڈا چنگا سیاݨا ہے، تے ذہین چھوہر ہے۔ تے شادی والے پاسے میں آہنا نا، انجے بال میرے رل نہ جاون، چھورا بھرا، شادی میں نہیں کرنا۔ او ماسی نہ دکھائی۔ او ماسیاں کون کہہ دی اس دور وچ کریندے ہو یار؟ انہاں دی ماں ہی میں آں، پیو ہی میں آں۔ کدے انہاں دی کیا کرنا؟ مڑ شادی کھڑکا بھاؤ۔ شادی ہن میری اس عمر ہے، میں کہاں ہن تے ہن شادی۔ او مل ویسی، ہک میں ڈٹھا ہے۔ ہاں۔ ڈاڈھا جوڑ ہے۔ اچھا۔ ستھرا ہے۔ تے مائی وی چون ہے۔ بالاں نوں سانبھ ویسی آ۔ گل تاں صاف ہے کہ او بالاں واسطے کرنی ہے شادی، لیکن اج کل ماحول کوئی نہیں۔ چھورا بھرا، میں آہنا بھئی کسے رولے نہ پے جاواں، میرے بال معصوم ہن، ماں آہی ہے نا جیہڑی مر گئی نی۔ تے ماں ہی میں آں تے پیو ہی میں آں۔ ارمان تاں لگدا ہے، واقعی ٹر گیا تاں بڑا ارمان ہے۔ بس میرا بھرا، صبر تے کم رکھ۔ تے ہن ایئں کر، بالاں دا سہارا بنا کوئی۔ گھر چنگا ہووے تاں ہن میاں، میں سوچینا بھئی اے معصوم ہن، چلو ماں بن ویسنے تے چلو انہاں دا کوئی سہارا بن ویسے۔ نکے بال ہن معصوم، انہاں نوں کدے چھوڑ کے؟ تے چنگا گھر ہے تے میاں انہاں دے نال کار گل۔ نہیں، نہیں، گھر چنگا ہے۔ ہاں۔ جوڑ ڈاڈھا ہی نے۔ اچھا۔ تے اللہ خیر کریسی۔ ٹھیک ہے۔ بالاں نوں سانبھ ویسی آ، مڑ بے فکر ہو کے اپنا کم دھندے تے وگ گئی۔ اے گل تے ٹھیک ہے، ٹھیک ہے، ہن انہاں دے نال گل کر۔ ہاں، میں گل کر کے نا، ہاں۔ مڑ میں تینوں جواب دیساں۔ ٹھیک ہو۔ ٹھیک ہو گیا۔ اللہ خیر پیا رکھے۔ چنگا، السلام علیکم۔ اچھا، اے سنا میرے پتر، اے صلاح دے گیا، چلو تہاڈا سہارا بن ویسی۔ سہارا بندا تے کوئی نہیں اج کل دے دور وچ کسے دا۔ جیہڑی سکی ہوندی ہے نا، سکی ماں سکی ہوندی، متریئی متریئی ہوندی۔ او میرے پت، گزارا تے کرنا، چلو اے معصوم ہے، توں تاں وڈا سارا، تے کوئی مینوں شادی کر لویے تے میں صرف اپنے چھوہر واسطے کریندا پیا، نکے واسطے۔ تیری تے ہے خیر۔ ہن آکھے جو اے ہن مڑ کوئی مسئلہ بن لے۔ ہن اگلی روٹی توں لگے جاوی ہے۔ میں جند کڈھ دیساں، میری اولاد نال ایہو جیہا کم کریسی۔ ہاں۔ ٹھیک ہے ماں۔ اوئے اسلم۔ ہاں جی۔ اوئے آ بھائی۔ کیا حال ہے؟ ٹھیک آ۔ ویکھ لائے۔ ہاں جی۔ اللہ دے سوہنے کم۔ ہاں جی۔ چھورے بھرا تے توں جیہڑا ذمے لایا یا کم۔ ہاں جی۔ ہیں؟ اروں تے گل سن۔ اچھا۔ تیرا میں او کم کر چھوڑیا ای۔ صحیح ہے۔ قیمتی ہے۔ کاروبار کیا کریندا؟ کاروبار بڑا سوہنا ہے، جتھے دل آکھو اتھائیں کریندا۔ ٹینشن نہ لے۔ تے سوہنا گھر وس ویسی۔ صحیح۔ اپنا توں تیاری مار۔ صحیح۔ ٹھیک ہے؟ صحیح۔ تے پراں شادی کڑکاؤ۔ ٹھیک ہے۔ ہیں؟ ٹھیک ہے۔ بھیناں بوہے تے بیٹھی ہوئیاں چنگیاں نہیں ہوندیاں۔ صحیح گل۔ ٹھیک ہو گیا؟ صحیح گل۔ اللہ حافظ۔ السلام علیکم۔ ہاں بھائی چھورا۔ کیا حال ہے؟ ٹھیک، بہنا ہے؟ نہیں، نہیں، بہن the time کوئی نہیں۔ ہاں۔ گل ہو گئی ہے ساری۔ اچھا۔ ٹھیک ہے، اٹھی جتی پا، ہاں۔ تیاری مار، تے دو کلمے پڑھائی ہے تہاڈی۔ جتی تے پائی بیٹھا۔ ہاں، اٹھ، اٹھ، اٹھ۔ بس، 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 بس۔ ایتھے منٹ، اک منٹ بہو نا۔ میری صلاح اے۔ ہاں۔ ہن تسی گھر تشریف لے جاؤ، ہن اگوں میں گھر اپنے ونجوں ہاں۔ رشتہ کرا کے میرے رلاوے رل گیا۔ بڑیا، میں بھلا کیتا ہے تے 2 منٹ مینوں بہن تاں دے۔ اچھا، بھلا کیتا، جیہڑا بھلا کر دیا، ٹھیک ہے۔ ہن میرا اگا گھر آ گیا، ہن گھر ویندے پئے آں۔ تے توں میاں چکر شکر لائے رکھیں۔ دکھ سکھ دی بھین دی، بھین ہی ہوئی تو۔ جی ہاں، بھرجائی ہوئی، بھرجائی ہوئی۔ ہاں۔ کچھ دس دیا کر۔ چلو صحیح ہے۔ باقی میاں چکر لاویں میں، ہاں؟ ٹھیک ہو گیا۔ ہاں۔ بھائی۔ ہاں۔ ایہہ جی اج توں تہاڈا گھر، سمجھ آئی؟ تے گھر بار سوانی میری شودی اگلی مر گئی، میری سامان ہر شے پئی ہے۔ تے دو میرے بال ہن، او وی تینوں ملاونے نال۔ میں تینوں دسیا ہی جے تہاڈا رشتہ ساڈا کرایا، او تہانوں پتہ نہیں دسیا ہے کہ نہیں۔ آ بچی جیہڑی تیری ہے، ایہہ اج توں میری ہے، تے جیہڑے میرے بچے نے او تیرے نے۔ ایں رل کے گزارا کرنا ہے، کسے نوں پتہ ہی نہ لگے بھئی ایہہ انہاں دی سکی ماں یا متریئی ہے۔ او پتر اوئے، او کدے گئے او چھورو؟ ارے آؤ، تہانوں ماں تہاڈے نال ملاواں۔ ابو، ایہہ ماں ہے۔ ہاں۔ ایہہ قربانی بکری آپ دی صحیح ہے۔ بس، سور دا بچہ۔ تمہیں جمدے نال شروع کرن لگ گئے۔ ابا ادھر۔ ایہہ تیرے پوترے نے سمجھ اج توں۔ تے جیہڑی کوئی تکلیف دکھ ہووے تاں مینوں کرنی ہے۔ اج توں بعد جناب گھر تیرا، تے خوشی رہو، کھاؤ پیو تے گزارا کرو۔ میں ہن کم تے نکلدا پیاں، بال اتھائیں ہن۔ سندی بیٹھی، ڈوری تے نہیں کدے؟ سندی بیٹھی۔ تھوڑا اچا بولیا نا میں۔ شرم کیتی بیٹھی، نویں نویں ہے۔ لکھ لعنت ہے، تینوں کیویں پتہ؟ اچھا، ٹھیک ہے۔ ٹھیک ہے میرا پتر، میں ہن ویندا پیاں۔ تے بالاں دا سلوک رکھنا ای، مینوں پنج ست دن لگ ویسن۔ ٹھیک ہے رو؟ کوئی مسئلہ ہووے تے تہاڈے کول فون میں دسے۔ ہاں؟ بھئی ستی ہے۔ امی، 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 اٹھی نا۔ کی آ رولا ہے؟ کی دماغ خراب کر کے رکھے ہوئے نے؟ اٹھی تے روٹی پکا دے، بھکھ توں موئے کھلوتے آں۔ کدوں پکا دیاں روٹیاں؟ میں تاں نوکرانی آں؟ نوکرانی نے ماں تے نوکرانی ضرور، نوکرانی۔ کوئی نہیں، میں کسے دی ماں نہیں۔ چلو روٹی پکا دے، بالڑیاں سے کھڈائینے اپنی بہن نوں۔ نہ، نہ، خبردار، بچی نوں تسی ہتھ نہیں لاونا۔ کیوں، ساڈا ساتھ سو ودیا؟ نہیں یار، میں نہیں ہتھ لاون دینا، میں کدی مٹی دے اُتے پیر ہی نہ لاون دینا۔ اٹھی تے روٹی پکا۔ آ پیا نے آٹا، گوندھ لو تے پکا لوو۔ تے پیو نوں تسی گل کیتی، میں تہاڈی ہڈیاں کھڑکاونے، مڑ تسی اس گھر ہی نہ رہسو۔ سے گل پیو نوں آہندا شادی نہ کر۔ اٹھی میرا بھرا۔ ساری زندگی عیش تے کرے آئے۔ ہن تاں میں کروا لینی اے عیش۔ پکا لینے آں، ہن ستے پئے رہن دینے آں، آپاں نوں پکا نہیں سو دتی تے۔ نہیں، آپاں ماں جیہو جئی اے کھوائینے آں، آپاں رلے کھانے آں۔ چلو اٹھا وے، اٹھ۔ چل اٹھی۔ چلو نہا لئی وینا۔ ہاں۔ او تکلیف نہ کرے، آپاں کر لینے۔ اٹھی میں روٹی کھا لاں۔ روٹی پکوان دی توں تے نہیں پکائیاں۔ تے آپ کھا لئی نا۔ نہیں، کوئی نہیں کھادی، اساں کہ تے رلے کھا لینے آں۔ پورا دے پرات آ تے چلو جاؤ اپنا کم کرو۔ چنگے، تیرے واسطے تاں دھپ تے ساڑ تے روٹیاں پکا آندیاں ہن۔ میں کھا لیساں، جاؤ اپنا کم کرو۔ چل آپاں لڑدی پئی، آپاں تے نکلی۔ ہاں، انجے کرنا پینا۔ توں چھوڑ ہی دے ہتھ۔ پنجوہار۔ چل ہتھ کر، تیری واری ہن۔ اوتھے۔ چل ہن۔ اتھے تسی کھیڈن لگے ہو، تہانوں حیا کوئی نہیں آندا؟ کے کر رہی ہے ہن؟ ہتھ ہتھ کپڑے دھو۔ اساں دھونا، توں کیہدے واسطے آئی بیٹھی ہیں؟ اساں دھونا۔ تسی دھوونا نوں، اٹھی کھلو۔ ایہ میرا دماغ ساڈے کول نہیں دھو۔ میں پئی میرا ایہ دماغ نہ خراب کر۔ میں عزت تے بیٹھا، میرے پیو دی عزت ہے۔ تلے لہہ۔ اٹھ۔ نہیں، کوئی ہور ساڈے کم نہ۔ ہلا، میں برتن لے آونی آ ہور۔ تے گلوں آندا شادی نہ کر۔ توں نہیں سمجھا سکیا۔ چھوٹے۔ ہلا، توں آ برتن لے آ جا۔ او نو! اے 5 منٹاں جیاں دھو کے آون کریں۔ امی بھانڈے دھوتے، ہر چیز دھوتی ہے، ہن اسیں کھیڈن جاندے ہیں۔ کھیڈن کی کرن جاسو؟ کھیڈن ویساں، ہور کی کرنا، گیند باہر کھیڈنے کا۔ کھیڈنا نہیں ہے باہر جا کے۔ کیوں؟ تسی آرام نال تھائیں ٹکو گھر۔ تھکے بیٹھے کہ بہہ بہہ تے کوئی نہ کوئی ہور کم کر لے۔ دودھ لے آونا، ایہو تے لئی آواں گے۔ اگے میں تھکے کھلوتا، بھانڈے دھوتن، کپڑے دھوتن۔ ساڈی عمر آئی دھوون دے سوں دھوتن۔ تے کرنے نے۔ کیا کرنا ہن کم؟ ساڈے کولوں اگاں تے نہیں۔ 5 منٹ دودھ لے کے آ جا، میرا ایہ دماغ نہ خراب کر۔ پیو در فون کرینے۔ میں بھائی میرا ایہ دماغ نہ خراب کر، جا دودھ لے آ چھوہر واسطے۔ تے پیو در فون کرینے۔ تہاڈی زبان چلدی ہے، تہاڈی زبان چلدی ہے۔ بہت زبان چلدی ہے۔ تہاڈی بہت زبان چلدی ہے تہاڈی۔ او کے ہو گیا؟ کے ہویا؟ بال نوں کٹی کھلی ہے، چھلی کھلی ہے۔ ہیں؟ ایدے آویں نا۔ ایدے آویں نا۔ واہ بھائی واہ، اگے میں ترے ویری فون انہاں کیتا تے میں بالاں دی گل سمجھ کے چھوڑ دتا۔ میرے معصوم بال ہن۔ شادی تیرے نال اس واسطے کیتی ہے بھئی انہاں دا سہارا بنسیں۔ توں انہاں دی دشمن بن گئی۔ او جویں آہدے نا بندے سیانے، اوہ متریئی متریئی ہوندی، سکی نہیں بن سکدی۔ لہذا چا چھوہر اپنی، تیرا میرا اج توں کوئی رشتہ نہیں۔ جیہڑے رشتہ کروائے، اوہنوں میں سدینا تے فون کرینا۔ چنگی توں تے انہاں دی ماں بننا ہی، میرے بالاں نوں چھل سٹے۔ بہوں ظلم ذات کریندے آ، ہن ویکھیں کنے کپڑے دھوتے کھلے، سارے اساں دھوتے۔ تے بالاں نوں میں آندا تیرے کس واسطے آئی؟ بھئی انہاں دی ماں بنے۔ او آ نہیں گیا، فون کئی کرن دے ہی آ گیا۔ آواز کھلا سر۔ السلام علیکم راکٹ بھرا، خیر تے ہے؟ بڑے کے گھر نال رشتہ کرائے، معصوم بالاں انہاں دی فناہ کر سٹی سوں۔ اللہ دے بندے، متریئی متریئی ہوندی، چھوہر چھلی کھلی ہے۔ مارے نے۔ ماحول نہیں مارے۔ او کے بنے آئی؟ تیرا تاں میں الٹا سکھ گولیا، میں آکھیا چلو گھر بن ویسی۔ اے اچھا، اے چھوہر بھائی، کدے گئے چھوہر؟ چاہو نا۔ اے میاں اتھوں نکلو۔ جیہڑے تہاڈا ہے نا، میں انہاں چنگی ماں بنائی، لے ونجو بھاؤ۔ تاں اج توں بعد نہ توں مینوں نظر آویں، نہ اے مینوں نظر آوے۔ ہاں؟ ہاں۔